میں اوہ بھائی دی فرمائش پوری کرنا چاہ رہیا۔ اے 11ویں کردے بیٹھے ہو؟ 11ویں کردے ہو بھائی جی؟ جیہڑے کردے ہو تاں بولو۔ یار تسی اج بولو جی، تہاڈے کول کچھ ہو جاوے تاں تسی میرے کول لے لوے۔ بولو یار۔ 11ویں کردے ہو نا جی؟ اگے ساڈے علاقے وچ، ہن گھٹ ہو گئی یار، میں تہانوں آدھے علاقے دی گل، تہاڈے ماشاءاللہ کردے ہوسن۔ اگے وڈیاں بیبیاں وڈے وڈے ایڈے ایڈے چروے لینے، انہاں بہہ جانا بوہے اچ تے پیالی پیالی ساریاں نوں ورتا دینی۔ پتہ لگنا 11ویں والے دے، کمنڈل کی بال چائی ودے۔ اوئے اج تینوں پتہ نہیں، اج 11ویں ہے کہ بال ددھ لیندے ودے۔ ہن سانوں 11ویں والے دے ددھ نہیں لبھدا۔ اوہدی وجہ ہے کہ اسی 11ویں والے چھڈی بیٹھے آں 11ویں۔ جدوں 11ویں چھڈ دیسو تے ساڈے مجھاں دے ددھ دی سک ہے۔ کیوں جی میں ہن ساڈے بچے دی خوراک ہے سکے ددھ دا ڈبہ۔ مڑ انہاں کول اسی وفاواں دی امید وی رکھنے آں۔ اک واری آکھو نا سبحان اللہ۔ اپنے تے مسکراہٹ سجاؤ، آکھو سبحان اللہ۔ میں کلام پڑھدا پیا اس بندے دا جنوں رات دے 3 وجے ٹائم دیندا تے مجمع مڑ وی جاگ پوندا۔ تے اک واری فیر آکھو سبحان اللہ۔ کہ جدوں کسے چن دی وی آمدی ہے 11ویں، 11ویں تے 11ویں، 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 جیہڑے 11ویں کھاون والے نے آکھو سبحان اللہ۔ کہ جدوں کسے چن دی وی آمدی ہے 11ویں، 11ویں تے ہر پاسے پیر پیر ہوندی ہے۔ کسے دا مقابلہ کی تیرے نال سنیا، دال دال ہوندی ہے تے کھیر کھیر۔ میں وی اک بندے نوں، اک شاعر نوں کھیر نہیں پچدی۔ آکھو نا۔ اک شاعر نوں کھیر نہیں پچدی۔ او سر سر آ گئی سی، بچیاں نوں نہیں آئی ہونی۔ کتیاں نوں کھیر نہیں پچدی۔ باقی سارے نوں پچدی۔ تے جیہڑے کھیر کھاون والے نے، جنوں پچدی، او بولن۔ آکھو نا سبحان اللہ۔ جدوں کسے چن دی وی آمدی ہے 11ویں، 11ویں تے ہر پاسے پیر پیر ہوندی ہے۔ کسے دا مقابلہ کی تیرے نال سنیا، دال دال ہوندی ہے تے کھیر۔ کہ اتوار لنگھ جاندا ہے تے بدھ لنگھ جاندا ہے تے انہاں سوچاں وچ کم سدھ لنگھ جاندا ہے۔ اے تے غوث پاک دے جوڑیاں دا صدقہ ہے جے ساڈے جیہے غریباں نوں وی ددھ لگ جاندا ہے۔ اے غوث پاک دے جوڑیاں دا صدقہ ہے کہ ہک یہودی، ہک عیسائی، ہک میراں دا شودائی، او چلدے چلدے، جاندے جاندے اکٹھے ہو گئے راہ انہاں دے۔ او ہک جگہ تے رات جو آئی تے تناں بہہ کے مداں پکائی، چنگا جی اج کھانا کھائیے۔ سنی آہندا ہے، ابو یار، حصے پا کے کھیر پکائی۔ لے وی ہن کھیر کھاون والے بولیا۔ سنی آہندا، ابو یار، حصے پا کے کھیر پکائی اے۔ تے تناں رل کے دتا حصہ۔ ہن میں دساں اگلا قصہ۔ ہک نوں گھلیا شہر پہنچا کے، اس لیاندا سودا جا کے۔ ددھ چاول دی کھیر پکائی، کش مش گریاں نال سجائی۔ او کھیر جدوں تیار سی کیتی، منکر دے ذہن چ آئی بدنیتی، کہوے یہودی تائیں عیسائی، اینوں وچوں کڈھیے بھائی۔ او سنی آ نا جی، کہوے یہودی تائیں عیسائی، اینوں وچوں کڈھیے بھائی۔ ایسا کوئی پلان بنائیے، آپاں دوویں کھیر اج کھائیے۔ مڑ سنی نوں سدیا رل کے، ہن آپاں سوں جائیے چل کے۔ سارا لنگر او کھاوے گا جنوں چنگا خواب آوے گا۔ تے سوں گئے تن شرط لگا کے، کھاواں گے ہن خواب سنا کے۔ تے ہویا کی کہ دوویں منکر ستے رہ گئے، خواباں دے وچ جتے رہ گئے۔ اٹھیا منگتا مولا علی دا، منن والا غوث چلی دا۔ پہلے اس نماز گزاری، موڑوں کھیر وی کھا گیا ساری۔ پہلے اس نماز گزاری، موڑوں کھیر وی کھا گیا ساری۔ ہک پاسے سوں گیا رج کے، دوجے دوویں اٹھے بھج کے۔ آؤ میریو محفل لائیے، اپنے اپنے خواب سنائیے، سارا لنگر او کھاوے گا جنوں چنگا خواب آوے گا۔ تے پہلا جھوٹ یہودی گھڑیا، او میرا بخت بلندی چڑھیا۔ خواب وچ پیارا موسیٰ آیا، میرا رب نے بخت جگایا۔ ہو گئیاں سن ستے خیراں، طور دیاں کر مڑیا سیراں۔ سارا وقت طور تے لنگھایا، صبح ہوئی میں واپس آیا۔ بولیا عیسائی، ٹھیک جواب ہے بھئی، تیرا تاں بہتا ہی چنگا خواب ہے۔ بولیا فیر عیسائی، او یارو، میرے خواب تے نظر وی مارو۔ خواب وچ پیارا عیسیٰ آیا، تیرا رب نے بخت جگایا۔ نکل گئے سن سب بھلیکھے، ساری رات فرشتے ویکھے۔ کی دساں حوراں دے قصے، حوراں سن میرے اگے پچھے، پچھے اگے۔ سارا وقت اسمان تے لنگھایا، صبح ہوئی میں واپس آیا۔ جاگدے پئے او؟ آکھو سبحان اللہ۔ مڑ سنی دے ہوئے دوالے، دس کھاں غوث دے منن والے۔ او سنی آہندا بے ڈھنگی گل ہے۔ او تاں کھادی پیا نا جی۔ سنی آہندا بے ڈھنگی گل ہے۔ جے نہ پچھو تاں، جے نہ پچھو تاں چنگی گل ہے۔ چنگی گل ہے۔ ایویں موڈ وی ذرا خراب جے میرا، جے نہیں راہندے تے سن لو، اے خواب جے میرا۔ ایویں خواب دی بتی جگی ہے سی، اکھ وی تھوڑی جی لگی ہے سی، کسے نے آ کے ٹھوکر ماری، نیندر ہو گئی ضائع ساری۔ کی ڈٹھا، اک بابا ہتھ سوٹا، لگدا سی کوئی نور دا ٹوٹا۔ آکھو سبحان اللہ۔ لگدا سی کوئی نور دا ٹوٹا، پہلے اوہنے اٹھایا آ کے، فیر اوہنے حکم سنایا آ کے، کہندا اٹھ اوئے میریا مریدا، پہلے پڑھ توں میرا قصیدہ۔ ہن ہتھوں انعام وی پا لے، ساری کھیر ہنے ہی کھا لے۔ او دوویں چیک اٹھے، انہاں آکھیا دسیا کہ سی، شرط لا کے ستے پئے۔ ہو سکدا دسیا سی، بابا کوئی ان پڑھ آ۔ کیتی عرض میں سوہنے تائیں، اصل دے وچ ایہہ گل اے سائیں، رل کے کھیر پکا بیٹھے آں، نال اک شرط وی لا بیٹھے آں۔ سبحان اللہ۔ تے سوہنے کیتا فیر کلام اے، اوئے ساڈے دین شرط حرام اے، ساری کھا لا تار دیاں گا، نہیں تاں جانوں ہی، نہیں تاں جانوں ہی مار دیاں گا۔ کہندا ڈر کے دھون جھکانی پے گئی، ساری کھیر ہی کھانی پے گئی۔ اس آکھیا یار سانوں کیویں جگا لوے آ۔ اس آکھیا یار جدوں آیا سوہنا والی، دوواں دی تاں سیج سی خالی۔ ہک سی موسیٰ بے وس پیا، سیر کرن کوہ طور تے گیا۔ یار پکے رہو بیاناں اتے، دوجا سی آسماناں اتے۔ ناصر سچ سیانیاں دے، او منن والے ہی کھیراں کھاندے۔ رب جنہاں نوں کھیر دا پورا پورا حصہ ملیا ہے، اپنا منہ پونجھ کے آکھو نا سبحان اللہ۔ لے بھئی میری کھیر کھاون والی قوم، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جتنے چر کھیر پکدی رہسی، گھر وچ برکت رہسی۔ اے غوث پاک دا فیضان ہے۔ اور جناب محترم، میں ہن گھنا لما کم نہ کراں، قاری صاحب تشریف فرما ہو گئے نے، مینوں بھائی نے فرمائش کیتی تے میں پڑھ دتا اس واسطے۔ تے حضرت غوث اعظم دستگیر پیرانِ پیر نوں اج وی تسی بغداد والے 11 قدم کر کے آواز مارو، اج وی آپ امداد نوں آندے نے۔ اور جناب محترم، اولیاء کرام دے نال اٹیچ رہنا، نعرہ لاونا ہے اور تسی خطاب سنن لگ پونا۔ نعرہ تکبیر۔ اپنی باری پہ چیخے مگر دیکھیے، میری باری پہ لوگوں نے چپ سادھ لی۔ سارے الزام کانٹوں کے گھر پھینک کر مہک مہک کے گلابوں نے چپ سادھ لی۔ اور میری واری تے میں بولدا رہیا، تے تہاڈی واری آئی تے تسی ڈھلے نے۔ دوویں ہتھ چا کے نعرہ رسالت۔ یار جیہڑا دوویں ہتھ چاوے، او دیکھو کسے دا محتاج نہ کریں۔ دوویں ہتھ چا کے نعرہ رسالت، اچا نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، یار یار حاجی خواجہ قطب فرید۔